آقا فرماندے نے توبہ کرنے والا ایویں جویں انہیں زندگی چ گناہ کیتا ہی کوئی نہیں. اللہ کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون. ابن آدم ہر ابن آدم گناہگار ہے لیکن دنیا دا سب تو بہترین گناہگار ہوئے جڑا گناہ کردا تے توبہ کردا. یہ تو بہترین گناہگار جڑے میرے ولی نے میرے سامنے روندے نے پھر انہاں نوں میں VVIP پروٹوکول کی دینا. فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات. ہائے قرآن میں تیرے تو قربان جاواں لکھاں جانا ہون میں تیرے ایک ایک لفظ تو وار دیاں حق ادا نہیں ہوندا. اللہ دے نے میں اپنے یاراں دی زندگی دے گناہاں نوں نیکیاں چ بدل دینا وا. اللہ اگے آئیے نا ذرا قرآن فرمایا والذین لا یشہدون الزور. فرمایا جڑا رب دا ولی ہے جھوٹی گواہی نہیں دیندا. جڑا عدالتاں وچ جھوٹی گواہی دیندا رب دا ولی نہیں. بھائی صاحب قرآن ہی پڑھتے جائیے ترجمہ کر رہے کہ چیز کی لوڑ ہی نہیں. فرمایا لوگوں جدوں بھی وہ گل کردا کوڑی نہیں کردا مٹھے بول بولدا. اللہ فرماندے نے جدوں انہاں نوں قرآن پڑھ کے سنایا جاندا وہ انے تے بولے نہیں ہوندے. وہ قرآن سن دے نے قرآن سن کے انہاں دے دل دہل جاندے نے. قرآن سن کے انہاں دے ایمان ود جاندے نے. اپنے رب نو آندے نے ربنا ہب لنا من ازواجنا. اللہ ساڈیاں بیویاں تے ساڈی اولاد آل اولاد نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دے. اے جے قرآن دا ایک اور مقام سن لو. آئیے پارا 15واں نکل آیا ہے. مختصر جے میں اللہ دے ولی اور بیان کر دیاں. پارے 15واں میرا مضمون بڑا لمبا ہے لیکن میں چاہنا شارٹ کٹ کر کے اے بھی ولی نے اے جے ولی رجسٹرڈ ولی جنہاں نوں صحابہ کاف کیا جائے اس وقت دے 7-8 وہابی کنے 7-8 وہابی. اللہ رب نو انہاں نال کنا پیار ہے. خدا دی قسمیں انہاں اپنی جوانی چ اللہ دی توحید تے اکائی تے احدیت دا نعرہ ماریا. رب نے انہاں دا تذکرہ بھی قرآن دی جوانی چ کر دتا. جتھے انہاں دا ذکر آ رہا تے قرآن دا عبد ہوتا ہے. سبحان اللہ سبحان اللہ. قرآن پھر تو میں لکھاں جانا ہون وار دے ہاں. انہاں نے نا اعلان کی کیتا ہے نعرہ ماریا. نعرہ کی یہ سن لو. آندے نے قرآن ام حسیبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. اذ اول فتیت الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. فضربنا ادھر میرے وال دیکھو میرے وال. فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا. صحابہ کاف والرقیب جنہاں دیاں تختیاں لکھیاں گئی. اجویں اشتہاریاں دے نام نہیں لکھے ہوندے. اے بستہ الف ہے بستہ بے ہے اشتہاریاں دے نام لے کے ایک تھانے وچ لائے ہوندے کہ جتھے لبن سانو اطلاع کرو. اے بھی رب دی توحید تے مجرم نے. انہاں دی بھی تختی لکھ کے لا دیتی گئی بھی جتھے ٹکرن سانو دسیا جے وقت دا بادشاہ دقیانوس انہیں اعلان کر دیتا ہے جتھے نظر آؤں سانو دسنا اللہ اللہ تے رب کی آندے نے. میں پھر
انہاں نو ایک غار ہے جدا نا کاف ہے او دے اندر وار دیتا تے وقت تے بادشاہ نے اگے دیوار مروا دیتی. پتہ لگا نا بھی ایتھے مر گئے نے او نوجوان جڑے اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دا نعرہ ماردے نے, اللہ دی توحید دا نعرہ ماردے نے, او اس غار چ وڑے نے, انہیں دیوار مروا دیتی ہے کہ رب آندے نے تو دیوار مروائی ہے میرے یار مارن واسطے, میں دیوار مروائی ہے اپنے یار سوان واسطے, میں بچان واسطے, میں بچان واسطے دیوار مروائی. انہیں دیوار مروائی تے رب کی آندے نے انہیں کے اندر کوئی چیز نہیں جائے گی, بھوکے مر جان گے. تے رب آندے نے فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ, کہو سبحان اللہ. فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ. ادھر میرے والے جویں ماں بچے نو گوچ پا کے آندی اللہ کاکا سو جا, اللہ کاکا سو جا, اللہ کاکا. رب اپنی رحمت دی گوچ پا کے اپنے یاراں نو کہہ رہا فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. سبحان اللہ سبحان اللہ. اللہ دے نے میں رحمت دیاں تھپکیاں دتیاں, اے میرے یار جڑے نے 309 سال تک ستے ہی رہے تے اللہ سورج نہ چڑھیا, میں چڑھدا سی. وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ مِنْ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مرشدا. وَتَحْسَبُهُمْ أَيْقَظًا وَهُمْ رُقُودٌ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ لَوَلَّيْتَ مِنْهُمْ فِرَارًا وَلَا مُلِئْتَ مِنْهُمْ رُعْبًا. اللہ دے میں سورج چڑھتا سی, اللہ نے سورجا جی جی اللہ جی چڑھنا ہی تے سجے پاسے ہو چڑھی, جدو ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی. وَهُمْ فِي فَجْوَةٍ, میرے یار ستے نے اتے صاحبان کوئی نہیں, اتے لینٹر کوئی نہیں, اتے چھت کوئی نہیں. جدو چڑھنا ہی سجے پاسے ہو چڑھی تے کھبے پاسے ڈوبی کتے میرے یارانو توپی نہ لگ جائے. اللہ پھر ایک پاسی ستے رہے, فرمایا نہیں وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ. انہاں دے پاسے بھی میں رب خود ہی پلٹدا رہیا. سبحان اللہ. تے جدو اٹھے نا 309 سال بعد وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا. جدو اٹھے 309 سال کتنی دیر ٹھہرے ہو, ایک دن یا دن دا کچھ حصہ. ایتھے وڈیاں یا بلیاں بھی علم غیب جانن نہیں, بول دے نہیں. بابے کو جن نے اور دس دے میرے تھوڑے گھر تویر کتھے پہ. میں کیا نبی سلیمان تے جنہاں نو تے پتہ نہیں لگا سلیمان فوت ہو گئے. تیرے جن سارا کو نہیں جانتے رہے. اللہ میری توبہ میری توبہ, ذرا غور کیجئے. اللہ اللہ اللہ. یہ 309 سال ستے رہے نے, ایک دن یا دن دا کچھ حصہ تے پھر اب کہن والا آندا ہے تے وچوں ہی آندے نے قالوا لبسنا یومن او بعض یوم, تے کچھ آندے نے قالوا ربکم بما اعلم بما لبستم, رب ساڈے تو زیادہ جاندا سی کنی دیر ٹھہرے ہاں.
سبحان اللہ. واقعہ لمحہ میں اتھی بات نو مکانا ذرا توجہ کیجئے. ولی دی کرامت بھی پر حق ہے تے نبی دا معجزہ بھی. بولو بولو. کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے تے قدرت عرش والے خدا دی ہوندی تے معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے قدرت عرش والے خدا دی ہوندی ہے. میرے کو موبائل چ کلپ پہ ایک مولوی ہے بڑا تگڑا, وہ پتہ کی آندا ہے حضرت پیر عبد القادر جیلانی دے گھر دا کعبہ طواف کرنا. یہ تو وڈی کرامت ہے کی. اور ظالما سارا کچھ پیر عبد القادر جیلانی نو دے چھڑیا جے. اللہ میری توبہ کو ایک انہاں دیاں ایک کرامتاں بیان کر ایڈے ایڈے وڈے جھوٹ بولدے نے آسمان بھی نہیں پھٹدا زمین بھی شک نہیں ہوندی. لیکن میں تینوں ولی دی ولائے سناواں. بی بی مریم نو نبی زکریا نے کمرے چ بند کر دیتا ہے تے اچانک چیتا آیا بھاجی میری مر گئی ہوئے گی تے واپس آوندے نے تے آن کے دروازہ کھولیا. مریم دے اگے او پھل پے نے جڑے اودوں دی منڈی چوں لبدے ہی نہیں. پوچھیا مریم اے پھل کتھوں آئے نہیں؟ واہ بی بی میں تیری توحید تو بھی جگ وار دیاں. اج دی بی بی ہوندی کہندی بزرگاں دا ہی فیض ہے. او بول دے نہیں. لیکن بی بی مریم آندیاں نے حضرت زکریا آندے نے انا لک ھذا تے بی بی مریم آندیاں نے قالت ہوا من عند اللہ. یہ کتھوں پھل آئے نے؟ قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب. اللہ اللہ حق اللہ. تے ایک ہور ولی ہے اے دا نام ہے حضرت خبیب. کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ. انہاں تو پہلے ایک ہور ولی ہے اے دا نام ہے حضرت عقبہ بن نافع. انہاں نو اساکر اسلام بھی کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ. تے انہاں دی کرامت ویکھ لے. افریقہ دے جنگلاں چ رات پہ گئی تے بڑے بڑے شیر تے بڑے بڑے درندے نے تے عقبہ بن نافع اپنے لشکر تے کمانڈر نے تے ایک پہاڑی دی چڑھ کے نا آندے نے جنگل دیو شیرو جنگل دیو درندیو یا ایتھا الوحوش والبہائم. اور جنگل دے درندیو تے چرندیو سن لو سارے نحنو اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اسی نبی دے صحابی ہیں تے آساں ایتھے رات ٹھہرنا تے گل سن لو سارے جنگل چھڑ دیو. تے عقبہ بن نافع آندے نے وما رأینا حجرا ولا شجرا ولا مدرا الا خرج من تحتہ. میں وینا کیاں اس طرح کر کے درختاں دیاں اوڈاں دے وچوں تے شجراں دے تھلیوں پہاڑاں دے یعنی پہاڑاں دے تھلیوں پتھراں دے وچوں بڑے بڑے درندے سپ ٹھوئے جڑے نے اور بھی کئی قسم دے جانور انہاں اپنے بچے اپنے منہاں وچ پائے نے تے جنگل ویلا کردے جا رہے ہیں. ان الوحوش لتحمل اولادن اپنے اپنے بچیاں نو چکیا تے صحابی دی ایک آواز دے اوتے اے سارا جنگل ویلا کردے جا رہے نے. شیر تے چیتیاں وی اپنے اپنے بچیاں نو چکیا سپاں نے اپنے بچیاں نو منہ وچ پایا. بڑے بڑے درندے جنگل ویلا کردے جا. اے دے تو وڈی کرامت کی اللہ اللہ حق اللہ. تے آندے نے جدوں جنگل پار کر کے اگے گئے تے اگے سمندر سی تے حضرت عقبہ بن نافع کی آندے نے تلوار اسمان نو لہرا کے نا آندے نے لو علمت ان براء ھذا البحر ارزن لخذت فرسی برایتی لا الہ الا اللہ. آندے نے عرشا والیا اگر مینوں پتہ ہوئے سمندر تو اگے بھی جگہ خوشک ہے میں اتھے بھی تیری توحید دا پرچم لہرا دے. ایناں نو ولی آندے. نبی دے صحابی نے حضرت سعد بن ابی وقاص
رضی اللہ تعالی عنہ جدو سارے صحابہ دے قدم اکھڑ گئے نا تے سعد نبی دے سامنے کھڑا تے آقا انہوں تیر کٹ کٹ کے دے رہے نے تے اے چلا رہے ہیں تے آقا فرماندے نے ارم یا سعد فدا کا بھی واؤ میرے ماں باپ تیرے تو قربان ہون سعد تیر چلا ایک ظالم آ رہا ہے سعد دا اینا نشانہ سی ایتھے تیر ماریا پٹھا ہو کے ڈگ پیا یہی سعد جدو جاندے نے فوج نالے تے اگے سمندر آ جاندا ہے پیچھے فوجاں نے تے اگے سمندر دیاں موجاں نے تے ہن سارے ساتھیاں نو بلا لیا تے بلا کے ہن کی آندے نے اللہ دی سپرد اسی اس سمندر چ گھوڑے وار دینے ہاں اللہ اکبر کبیرہ دریا دے اندر گھوڑے وار دینے ہاں دریا فل موج دریا فل موج اللہ اکبر کبیرہ تے ہن لگے نے ایسرا گھوڑے وارن پانی اپنی موج دریا فل چڑھیا تے جدو لگے نے وارن تے پتہ کی آندے نے حضرت سعد بن ابی وقاص آندے نے نستعین باللہ ونتوکل علیہ حسبنا اللہ ونعم الوکیل ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن دے قابل آندے نے حسبنا اللہ ونعم الوکیل واللہ لینصرن ولیہ ولا یظہرن دینہ ولا یہزمن عدوہ لا حول ولا قوة الا باللہ العظیم وطلا حق الناس فی الدجلۃ وانہم یتحدثون کما یتحدثون فی البر اللہ اکبر کبیرہ آندے نے محدثین نے عربی دی کتاب المنتظم فی تاریخ الملوک والامم او دی پہلی جلد 432 صفحہ میں کوئی کچی پلی گل کرن دا قائل نہیں آئیے جدو گھوڑے وردے نے دریا دے اندر اللہ دے کولوں مدد منگی ہے رب تے بھروسہ کیتا ہے اللہ تے توکل کیتا ہے تے گھوڑے جڑے نے نا پانی دے اوتے اس طرح چل دے جا رہے نے جویں تھلے پانی ہے ہی کوئی نہیں یہ فرشتے دوڑ دینے پہ دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے علامہ اقبال نے انہاں دے متعلق کیا ایک صحابی نا انہیں پیالہ بنیا سی رسیوں دی بڑی ماڑی سی کہ پیالہ میں لڑکایا سی نکل رہے ساکت منہ قدح فذهبت به جریہ الماء یعنی پیالہ بنیا رسی ماری سی ٹھاٹ آئی پانی دی تھل تے پیالے دی رسی ٹوٹ گئی پیالہ ٹر گیا رڑ گیا جدو پار ہوئے تے ساتھ نو آن کے نا سپاہی آندا جی میرا پیالہ دے دیو میرے کو تے پیالہ بھی ایک ہی سی تے حضرت سعد نے دعا کی تھی پانی دی چھل ہوندی انہیں چک کے پیالہ بار ماریا اے عید ولی انہاں نو وڈا ولی کہنا ہی تیرے ولیاں دی کرامتاں بڑیاں عجیب نے ایتھوں ملنگری کڈی اگلے دربار تے ویچ آندا ہے بھی کرامت ہی بول دے نہیں